ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ کوئی بھی زبان خاموش نہ رہے باواز بلند آقا نامدار تاجدار مدینہ سرور قلب و سینہ صلی اللہ تعالی علیہ وسلم آقا دی ذات ہے ہدیہ درود و سلام دا نظرانہ اس عقیدت دے نال پڑھنا ہے کہ اسی اس ڈیرے دے بیٹھ کے اس محفل دے اندر آقا دی ذات تے درود و سلام پڑھ رہے ہیں مدینے دے اندر مصطفیٰ ویکھ بھی رہے تے درود سن بھی رہے تے جڑے بندے دا عقیدہ باواز بلند پڑھیے صلاۃ و سلام علیک یا رسول اللہ الصلاۃ و سلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ و سلام علیک یا سیدی یا نور اللہ الصلاۃ و سلام علیک یا سیدی رحمت للعالمین وعلا آلک و صحابک یا سیدنا یا محمد صلی اللہ تعالی علیہ وسلم۔ توڑے تے دوائیاں میرے یار رہن دے توڑے تے دوائیاں میرے یار رہن دے سونے دے بیمارانو بیمار رہن دے توڑے تے دوائیاں میرے یار رہن دے سونے دے بیمارانو بیمار رہن دے اور سونے صدار تانوں کی کرنا سونے صدار تانوں کی کرنا اپنے بوئے دا چوکیدار رہ دے اپنے بوہے دا چوکیدار رہن دے سونے دے بیمارانو بیمار رہن دے توڑے تے دوائیاں میرے یار رہن دے سونے دے بیمارانو بیمار رہن دے۔ نہایت ہی واجب الاحترام